السلام علیکم جی، تمام ٹک ٹاک دے فرینڈ نوں اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ اج دی اک ہور بہت خوبصورت ویڈیو سارے بھراواں دے پیش نظر۔ اچھا، لوکاں دی سمجھ ایہہ نہیں آندی، پتہ نہیں اوہ کسے انسان دے دل وچ رہ کے وت اس انسان دا دل کنج تروڑ کے وگ ویندن۔ گزریاں ویلیاں نوں اوہ لوک کنج بھل ویندن، بھلائیاں نوں، چنگائیاں نوں اوہ انسان کنج بھل ویندن۔ پتہ نہیں انہاں دے اندر دل ہوندا یا پتھر ہوندا، مینوں تے اس گل دی اج تک سمجھ نہیں آئی۔ دوہڑا پیا سنائینا کہ شاہکار خدا دی قدرت دے دل مٹھ اچ کنج کر گھندن۔ پابند صیاد پرندیاں نوں وچ قفس دے جنج کر گھندن۔ تے مینوں راز افسوس انہاں بندیاں تے جیہڑے لگدے رنج کر گھندن۔ اوئے سانوں پیار توں فرصت نہیں ملدی، بندے نفرت کنج کر گھندن۔ تمہارا کیا بگاڑا تھا جو سیفی توڑ ڈالا ہے، یہ ٹکڑے میں نہیں لوں گا، مجھے تو دل بنا کر دو۔